اب آپ کے سامنے ذاکر اہل بیت کاظم رضا مختار صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے بآواز بلند تر صلوات۔ اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام، سب بولو نعرہ حیدری یا علی، مشکل کشا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد، دعا جہانہ دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت، دعا جہانہ دی سین دے دشمن تے لعنت، بے شمار لعنت۔ صلوات پڑھو بادشاہ حسین دی ذات تے بآواز بلند۔ قبلہ اجازت ہے میں نوکری پاک شروع کروں۔ مولا کائنات تسا سارے دا اس پاک مقدس مقام تے ٹر آیا قبول تے منظور فرماؤ۔ جتنے قدمہ تو ٹر کے آئے ہو سب دا ٹر آیا سائیں عبادت شمار فرماؤ۔ مولا بانیان محرم دا پوری انجمن دا جنہ جنہ اس کہری خارج سب آئے، سب دا صف ماتم بچھایا، خرچ اخراجات لنگر نظر نیاز مالک اپنی بارگاہ قبول تے منظور فرماؤ۔ پوری سنگت نو مولا دھیاں پترہ نال بہنا بھراواں نال سنگت ساتھ دے نال دوستاں بابا نال پورے خاندانہ نال پورے فروخ آباد نال شیعہ سنی سمیت مولا وسطہ رکھے۔ جو دعاواں لے کے بیٹھے ہو پاک حسین دی ماں قبول تے منظور فرماون۔ تمام حضرات دا پڑھیا تو میں گناہگار دے مولا اپنی بارگاہ قبول تے منظور فرما۔ جی اچھا جی، ندیم صاحب بیمار ہیں، خطیب، اچھا مسجد خطیب بیمار ہیں، لکھ کے دے چھوڑیا کرو۔ اچھا اچھا، جڑیاں دعاواں انہوں لکھ کے میں کاغذ دے دیتے ہیں۔ امام حسین تو واسطہ رکھا میرے خطیب ہیں وہ بیمار ہیں، آقا سجاد دے رات رومن دا واسطہ میرا مولا انہوں نے شفائی کلی عطا فرما۔ جو بے گھر ہیں سادات دے اجڑیاں گھراں دا واسطہ میرا مولا انہوں نے اپنے گھر عطا کر۔ جو قرضدار ہیں امام رضا بادشاہ دے خزانے چوں میرا مولا انہوں نے وسیع و عریض رزق عطا کر۔ جو بے اولاد ہیں پاک رباب دی اجڑی جھولی دا واسطہ میرا مولا انہوں نے ماتمی پتر عطا کر۔ مولا تھوڑی اولاد نو لائق بناوے، نیک بناوے، ماتمی عزادار نمازی مولا بناوے۔ اور جو دعاواں لے کے بیٹھے ہو بیان نہیں پہ کر سکتے، پاک حسین دی ماں اپنی بارگاہ تھوڑیاں سارے دیاں دعاواں مستجاب فرماواں۔ بس قبلہ شروع پہ کردہ لکھاں ہیں نام شہراں دے پکی تعداد نہ مل سی، لکھاں ہیں نام شہراں دے جی میں فروخ آباد، سرگودا، لاہور، شیخوپورہ نام ہے نہ بابا، لکھاں ہیں نام شہراں دے پکی تعداد نہ مل سی، رکھے جو یاد نامہ کھوں ایو جی یاد نہ مل سی۔ لکھاں ہیں نام شہراں دے پکی تعداد نہ مل سی، رکھے جو یاد نامہ کھوں ایو جی یاد نہ مل سی۔ بھئی تو پڑھ گھن نام شہراں دے حسین آباد کئی مل سن، تو پڑھ گھن نام شہراں دے حسین آباد کئی مل سن، مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نہ مل سی۔ مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نہ مل سی۔ توجہ ہے میرا بابا میرے پاس ہے، مگر دھرتی تے کہیں جا بھی
یزید آباد نہ ملسی زوار اندی نحوست دا نواں ایک رنگ ڈسا ویندا ہے جو کتے کو یزید کھوتا او بھی منہ بٹھا ویندا ہے زندہ و سلامت رہو سدا جیو تسا جیو تھوڑے بچڑے جیون جوانیاں مانو چلو ایک اور سنا دے ماں سن دے ہی سونا پے مدینے مکے دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا مدینے مکے دا کوئی نہیں رہا یقین پکے دا کوئی نہیں رہا زوار کربل سڑا کے 9 لاکھ یزید ٹکے دا کوئی نہیں رہا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز دے نال صلوات هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا ويتمون الطعام على حبه مسكينا وَيَتِيمًا وَاسِيرًا بلند آواز دے نال صلوات چار نعرے مجلس دے وچ ود مار لو نا میں تھوڑی گل کردا تو سویرے اٹھ کے غرارے کر دے یار بڑے نعرے مارے راتی میں 5 وارے پڑھی کھالا تے روز دے میری آواز تے تسا غور نہیں کرنا تسا صرف مجلس تے غور کرنا ٹھیک ہے امام حسین تھن وسطہ رکھا ازادارو ازادار دا بہت بڑا مقام ہے میں جناب دیاں میری حیثیت ازادار دیاں جتیاں برابر بھی نہیں میں حقیقت بیان کر رہا کیونکہ ازادار دا بہت بڑا مقام جڑ ویلے جناب آدم مالک دے کول گئے تا مالک آکھے آدم یہ تینوں کریڈٹ حاصل ہے کہ تو میری پوری قوم دا بابا ہے تا کوئی خواہش ہوئی تا جناب آدم آدن ہاں میرا مالک خالق ایک خواہش ہے کیڑی مالک ایک باری میں دوبارہ دنیا تے بھیج میں حسین دا ازادار بن کے آواں امام حسین تھن وسطہ رکھا بہت بڑا مقام ہے اور یہ تھوڑیاں دعاواں دا صدقہ ہے جو میں ممبر تے کھڑا پڑھدا پیا یہ تھوڑیاں دعاواں مومنین دیاں دعاواں تسا میرے کولو اتھا دعاواں منویندے ہو میں سمجھدا تسا میرے حق وچ دعا کردے ہو امام حسین تھن وسطہ رکھا قصیدے دا حکم ہے جناب سلیمان تو جناب سلیمان جناب فضا نو آکھ دین فضا بہن تسا اپنی ساری شاہی چھوڑی انہاں سیداں دے دروازے تے آئے ہو ملیا کیا ہے تو جناب فضا جڑی گل کیتی ہے او میرا قصیدہ ہے سناوا جناب صلوات پڑھو سارے حضرات مل کے سیداں دے در اتے سیداں دے سیداں دے
سیداں دے در اتے جڑے ویلے آئی میں سیداں دے در اتے جڑے ویلے آئی میں جگ نالو وکھریا عزتاں نے پائی میں غازی رنگ لاوے تساں جیو تھوڑے بچڑے جیون جناب سلیمان آدن فضا بھین جگ نالو وکھریاں عزتاں ذرا دسا سکتے ہو کہ وہ جگ نالو وکھریاں عزتاں کیڑیاں تا جناب فضا جناب سلیمان دے پاسے وے کے آدن نبی میں کو تھی سٹے علی سٹے بھیڑے نبی میں کو تھی سٹے علی سٹے بھیڑے امڑی سڑنے میں کو حسن حسین نبی میں کو تھی سڑے علی سڑے بھیڑے امڑی سڑنے میں کو حسن حسین حسن حسین حبش تو ود ایتھے کیتیاں نے سائیاں میں فرشاں تو عرشاتے روٹیاں پہنچائیاں میں تسا جیو زندہ و سلامت رہو غازی رنگ لاوے جناب سلیمان آدم فضا بھین فرشاں تو عرشاں تے روٹیاں گئیاں انہاں دے بدلے کئی شے ملی ہے یا کوئی نہ تا جناب فضا ویکھ کے آدم نوریاں دا در تے ادائی کو تھوڑا گھٹ نوریاں دا در تے امیر جدوں آیا ہے نوریاں دا در تے امیر جدوں آیا ہے بن کے یتیم تے اسیر جدوں آیا ہے اسیر جدوں آیا ہے ہتھی جبریل نو سی روٹیاں پھڑائیاں میں روٹیاں دے بدلے چے آیتاں کمائیاں میں جناب سلیمان آدم فضا بھین جبریل آیا ہے ان دے نال کوئی گل کی تھی ہے یا کوئی نہ میں گلاں چ تھوڑا وقت نہیں ضائع کیتا نہ میری عادت ہے جناب فضا دن ہاں سلیمان بھائی میں جبریل نال گل کیتی ہے کیڑی تا جناب فضا ویکھ کے آدن میں کو آکھے تو اے سردار ملائکہ تو اے سردار ملائکہ میں بھی کوئی عام نہیں تو اے سردار ملائکہ میں بھی کوئی عام نہیں
इन्ना मां दे घर विच रहना रुतबा आम। बिस्मिल्लाह करा। इन्ना मां दे घर विच रहना रुतबा आम नहीं, रुतबा आम नहीं। खुलना कदी नहीं तैथों, खुलना कदी नहीं तैथों। राज़े किबरिया मैं सिदरा दी हद तक तूएं कुर्बे फातिमैया मैं बिस्मिल्लाह करा। जिंदा सलामत सदा उठो। इमाम हुसैन तक जिंदा सलाम जी। अच्छा जी तुसी नारा सुनाओ फिर मैं सुनाऊंगा। सरदार मलाइका मैं भी कोई आम नहीं। इन्ना मां दे घर विच रहना रुतबा आम नहीं, रुतबा आम नहीं। खुलना कदी नहीं तैथों राज़े किबरिया मैं सिदरा दी हद तक तुम्हें कुर्बे फातिमैया मैं। गाजी रंग लावे तुसा जियो थोड़े बछड़े जीवन जो जो दुआवां लैके बैठे हो पाक हुसैन दी मां कबूल ते मंजूर फरमाओ। कसीदा मैं जनाब नूं सुनावन लगा बाबा नसीर शाह जी उस्ताद मोहतरम मलक मुख्तार खोखर मौलाना दर्जात बुलंद करे। उन्हों का लिखा होया कसीदा बड़ा पुराना तो मैं उन्होंने जैसा तो नहीं पढ़ सकता, कोशिश करन लगा। ये थोड़ियां दुआवां नाल कोशिश पढ़ मैं नहीं सकता। वो बाबा बहुत बड़े ज़ाकिर हैं, ऐसे लोग सदियां बाद दुनिया ते आंदे वो मोर वाले ज़ाकिर हैं, सच्ची मुच्ची दी मोर वाले ज़ाकिर। तो मैं उन्हों का लिखा होया कलाम जनाब सुनावन लगा। सुनावा जनाब। हो सारी दुनिया ते फिर के मैं तकिया, सारी दुनिया ते फिर के मैं तकिया, सारी दुनिया ते फिर के मैं तकिया। अली जी अच्छा कोई ना गाजी रंग लावे तुसा जियो थोड़े बछड़े जीवन। सारी दुनिया ते फिर के मैं तकिया, सारी दुनिया ते फिर के मैं तकिया। अली जैसा कोई ना सारी दुनिया ते। इयो जन्नतां नू सीधा जावे दोस्ता, इयो जन्नतां नू सीधा जावे दोस्ता। होर सीधा राह कोई ना। एक मौलवी खतीब वाइस मस्जिद च खड़ के ऐलान वदा करेंदा हा कि इस्लाम औरत का बड़ा मुकाम है। किवें जिहड़े वेले दुनिया ते आंदी माँ बाप वास्ते रहमत, जिहड़े वेले जवान होंदी है शादी हो वैंदी शौहर वास्ते निस्फ ईमान, जिहड़े वेले खुद माँ बनदी है तो अपने औलाद की जन्नत अपने पैरों च रखदी। ए ऐलान एक मलंग सुने आए या इंज आखा
ایک دیوانہ ہے مستانہ ہے انداز کلندرانہ ہے غازی رنگ لاوے سدا جیو تسا جیو تھوڑے بچڑے جیون یہ ملنگ آیا ہے او قبلہ مولوی صاحب تسا ایک اعلان کیتا ہے جی تھن پتہ ہے آل محمد دے نزدیک او ماں کیڑی جڑی دنیا تے آوے ماں باپ واسطے رحمت شوہر واسطے نصف ایمان اولاد دی جنت اپنے پیرا چ رکھ دیئے دسا سنگ دے عورت کیڑی ہے مولوی صاحب آدن قبلہ اگر محسوس نہ کرو تو تسا دساؤ ملنگا دے اگر میں ڈساونا ہے تو سپیکر میں کوڑے ملنگ نو سپیکر ملے آئے مولوی دے پاسے ویک کے ملنگ سپیکر دے بابانگے دوہلا دائے بڑی شان مادی لوگو اللہ نے بنائی بڑی شان مادی لوگو اللہ نے بنائی پر گل صاف جڑ پاکا فرمائی پر گل صاف جڑ پاکا فرمائی پاکا فرمائیے دودھ دے جیڑی نہ دیلی پڑھ کے غازی رنگ لاوے تسا جیو تھوڑے بچڑے جیون جو دعا لے کے بیٹھے ہو پاک حسین دی ماں قبول تے منظور فرماؤ ایک ٹولا ہے بڑا بھولا ہے گردنا موٹیاں ستھنا چھوٹیاں سرا تے ٹوپیاں ہتھاں چ سوٹیاں کچھاں چ روٹیاں نیتاں کھوٹیاں اے ٹولا پل سرات تے آیا ہے فرشتیاں روکیا رک جاؤ بھائی آدھنے کیوں جی خیر ہے ہاں کدے جی جنت فرشتے آدھن ماسی دا ویڑا ہے آدھن روکیا کیوں عمال چیک کراؤ جی بسم اللہ عمال چیک کرو پنڈا ہیں وکھاؤ فرشتہ ڈٹھائے اچھا ہاں ٹھیک ہے اپنے سینئر فرشتے نے آدھا قبلہ کاغذ 2 نمبر ہیں کمی ہے اے ابالا کالا آدھا یاری میں تنگ کریں دے کمی ہے کس چیز دی کمی ویکھو تا صحیح حجاں روزے نمازاں زکاتاں ہر چیز تا پوری ہے فرشتہ چھڑک دے کیا دے بکواس نہ کر میں تن دسا کس چیز دی کمی ہے پڑھیا نمازہ نالے حج تیری گئے پڑھیا نمازہ نالے حج تیری گئے روزے رکھے چندے دیندے رہے اٹھ پر روزے رکھے چندے دیندے رہے چندے دیندے رہے ہو پار پل تو نہیں پار لنگے سنگ دے پار پل تو نہیں پار کیوں سنگ دے علی دی ولا کوئی نہ محمد وآلہ محمد عظیم تحفہ جلی نہ دیندہ ولا نہ دیندہ ولی نہ دیندہ بڑا خوبصورت سن رہے ہو
گل یہ کہ میں ساریاں مجلسہ پڑھ کے آونا ہوں اتنے، لیکن تسی سنتے اتنا خوبصورت ہو میری تھکاوٹ لے پہنی، ہاں دل کرتا میں پڑھا۔ امام حسین تھانوں واسطہ رکھا، کروڑ روپے دا ذاکر مولوی ہوئے، جناب اور نہ بولن او آنے دا نہیں، ہاں حقیقت ہے، حقیقت گل کر رہے۔ عظیم تحفہ جلی نہ دیندا، ولا نہ دیندا، ولی نہ دیندا، عظیم تحفہ جلی نہ دیندا، ولا نہ دیندا، ولی نہ دیندا، زوار دس کیا بنے ہاں ساڈا جے اللہ ساکو ولی نہ دیندا۔ شیعات احسان کیتا چلیے، شیعات احسان کیتا چلیے، شیعات احسان کیتا چلیے، شیعات احسان کیتا چلیے، جب بخشے آسا قرب علی۔ غازی رنگلاوے میری عادت نہیں اتنا خوبصورت سنتے پہ، میں ویسے گل کر رہا ہوں، میں نہیں پتا اصل بانی دا نام کے ہے جی۔ بسم اللہ تو تسا ہن دسیا ہے نا، تو میری عادت نہیں میں کدی بندیاں دے نام نہیں چاہے، میں نے یاد ہی نہیں، میں خوش آمد کردہ صرف محمد و اہل بیت محمد 5 12 14 دی جنہ کو ٹکر ملتا ہے، جیندہ کھاویے ہوندہ گاویے، شیعات احسان کیتا جلیے، شیعات احسان کیتا جلیے، جے بخشے آسا قرب علی۔ پاک علی علیہ السلام کس شان دے مالک، کس مقام دے مالک، کس عزت و عظمت دے مالک۔ پاک نبی دا فرمان جناب نو سناون لگا، کولوں گل نہیں کردا پیا، نبی دا فرمان ہے سنا بھئی، میں اولاد اولا ایوی اولا چرا گلے بلاوے اندی ماں چرولا۔ غازی رنگ لاوے سنا بھئی، میں اولاد اولا ایوی اولا چرا گلے بلاوے اندی ماں چرولا۔ میری پگ دوارس بیو سخیے، میری پگ دوارس بیو سخیے، دشمن علی دان بندے دبیے۔ بسم اللہ کرنا جڑے ویلے جناب یوسف نبیاں کل گئے تو نبی آدن ہو یعقوب دا بچڑا تے کو تا بھراواں کھوج سٹ چھوڑیا ہے، بچیا کی میں تو جناب یوسف آدن ہاں میں دسینا کہ میں بچیا کی میں عمل کیڑا کیتا ہاں، تو جناب یوسف انہاں دے پاسے وے کے آدن میں کو بھائی جے میلے کھوچ گرا دسینا تو ہاں کو میں کو کہہ بچایا، میں کو بھائی جے میلے کھوچ گرا دسینا تو ہاں کو میں کو کہہ بچایا، تیو ویل میری اے مشکل ٹلیے، تیو ویل میری اے مشکل ٹلیے، جناب علی دی میں تسبیح پڑھی۔ شوہر تو اجازت کھن کے میری سین بھرا دے کھولائی، اتھو کل چھوڑیا ہے نا جی، آدھی اممہ دا جایا
ہن تیاری کر پاک امام بہن دا سر چومیا فرمیندے غازی جی نمازی عباس کاغذ قلم چاک فرست مسافران عراق تیار کر جی بسم اللہ میرے مولا عباس کاغذ قلم چایا لکھے بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ و فتح قریب ہے عباس کیا لکھے مولا لکھے بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ و فتح قریب فرمیدن عباس ایتا او لکھ دیں جنہ جنگا لڑنیاں ہوئے ہے مولا تو کیا لکھا فرمایا لکھ بسم اللہ الرحمن الرحیم انا للہ و انا الیہ راجعون پاک عباس دا جسم کم گیا ہے مولا اتا او لکھ دیں جنہ مرنا ہوئے میرا مولا دا عباس تے میں جیندہ کدوں میں تا سکیفے دی سکیم دا کس گیا لکھ جی مولا فرمایا لکھ حسین ابن علی شہید کربلا جی میں جناب عباس کاغذ قلم چائی کھلے جسم کم گئے ہے مولا نوکر دی زندگی تے تھوڑی موت فرمایا عباس میں امام جو آکھا لکھ اوکھا یا سوکھا لکھے آئے اکبر دا نام اصغر دا جناب قاسم دا انہوں محمد دا اپنا نام لکھ جلدی نال اپنا نام لکھے فرمائے در مولا فرشت مکمل ہے فرمایا نہیں اجا کچھ نام راندن تیریاں دھیاں دے پردے نہیں رونا تے اتنا ہے جتنا میری سین نو قبول ہے ہاں مولا کیڑے نام راندن فرمایا لکھ زینب بنت علی اسیرہ شام جناب عباس تے ہتھ کم گئے ہے مولا میرا مولا دے عباس جو میں آدھا او لکھ جناب عباس ہتھ بن کے آدھے لانا ناراض تھی وے بازار اب چٹک کے ویسی لانا ناراض تھی وے بازار کے ویسی ترون جمور تے 200 گلیے ترون تے 200 گلیے بدماش نگری زہرا بھی دھیے میں کائنات قربان کر دے ماں کسے کا مچنا رونے اکھی شالا دھیاں دے پردے ہوگنی بھینا دے پردے ہوگنی اوکھا یا سوکھا لکھے امام دا حکم ہاں مولا ہن کیا لکھا پاک امام آدن لکھ کلثوم بنت علی اسیرہ شام لکھے مولا ہن کیا لکھا فرمایا رقیہ بنت علی اسیرہ شام میرا مولا عباس جی میں بیٹھا ہاں کھڑے ہوئے کاغذ قلم رکھ دیتا ہے عباس کیا آکھنا چاہتا جناب عباس جلدی دے نال آدھن ہاں تا نوکر دی درخواست کیڑی تا جناب عباس وے کے آدھن جے آکھے تا اتلے دوئے نا مٹاوا ہے کافی رقیات میں نال جاوا تیریاں دھیاں دے پردے ہوگنی یار میں کائنات قربان کر دوں اور تیری حقوقہ قبول ہو شالا بھینا نصیب ہو میں بسم اللہ کرا جناب عباس رنن روکیا دن مولا ہاتھا نوکر جرتا نہیں لیکن جے من ونجتا جے آکے تاوتے لے دوے نام تاوا ہے کافی تے میں نال جاوا جے آکے تاوتے لے دوے نام تاوا
کلیے کلیے جعفر دنوں تے نازا چ پلیے. میں بسم اللہ کرا مستوراں دے نام لکھوائیں انشاءاللہ ہنجو قبول ہونے. مستوراں دے نام لکھوائیں. غازی محمل تیار کروا. مدینے دی وسطی ایک عورت آدھی میں نے 2 بیبیاں دا باہر آونا قبر تک نہیں بھولنا. عورت آدھی ایک شہزادہ ہے جڑا کرسی تے تشریف فرمائے. ایک جوان ہے جڑا پتھراں دی جھولی بھری ودا ہے. پکھیاں نو آدھا ودا ہے پکھیوں آشیانے چھوڑ دیو میری زینب پہ باہر آن دی. میں بسم اللہ کرا. ایک مستور ہے پردہ جندے پیران دا طواف ودا کریں دا ہے. نوکرانیاں سہارا دیتا ہوئے ہر دوجے قدم تے آدھی حسین تھک پہیاں. جڑے ویلے وہ قریب آئیے وہ مستور وہ کرسی والا جوان اٹھے آدھا بسم اللہ میں سوار کراواں. نہیں حسین. جناب عباس آدھن سین میں سوار کراواں. نہیں وے غازی. جناب اکبر آئین اما میں سوار کراواں. نہیں ہو میرا دہڑی لاندہ. جناب قاسم آئین اما اگر یتیم دی نوکری قبول ہوئے تو میں سوار کراواں. میری بی بی آدھیے قاسم بابے نو آنکھ میں نو او سوار کراوے جڑا شام وجلاوے. میرے عابد نو آنکھ میرے سجاد نو آنکھ مانو سوار کراوے. آقا سجاد آئے آقا علیہ سوار کرائے. جناب عباس نو پاک امام آدن محمل تیار ہے. جناب عباس آدن مولا اجا ایک مستور نہیں آئی. کون؟ پاک عباس آدن میں نوکر ہاں میری جرت نہیں. عالم پناہ دے اندر آپ تشریف کھن ونجو. میرا مولا جڑے ویلے گھر آئے کیا ڈٹھا ہے چند مہینے اداس کرے. جناب رباب چاہیا ہے ایک ہاتھ نال کنڈا دین دے ہاتھ کم ویندا ہے کنڈا چھوٹ ویندا ہے. پاک امام آدن رباب اگر نہیں آونا تا میری زینب تھک پئی ہے. پاک رباب آدن مولا میں تیریاں بہنہ تو چنگی تا نہیں لیکن انصاف تا کرے دسا مولا درے کیونکہ میں تال لاوات اصغر کچھا کے کیویں بہر آواد سا مولا درے کیونکہ میں تال لاوات اصغر کچھا کے کیویں بہر آواد. درواز دے وچ او سغرا کھڑی ہے. درواز دے وچ او سغرا. میں بسم اللہ کراں. میں بسم اللہ کراں. کسے غام چنا رو منے اکھی. پاک حسین آدن تو ساونجو تالا میں کھڑیو. پاک امام تالا لائے دھی دے کول آئے. بی بی آدھیے بابا جیڑا ویندا ہے چابی میں نو دیندا ہے. پاک امام آدن ایک چابی تا پیوئی دے منا جائی. بی بی آدھی چابی دے وے زینب دا ویر. چابی دے کلثوم رقیہ دا ویر. میرا مولا آدھا سغرا میں سارے دا لگدا کیا تیرا نہیں لگدا. میری سینہ دی بابا جنہ دا لگدا ہمیں انہوں نال کی دیوے نہیں. میرا مولا آدھا سغرا آکھنا کیا چاہنی. ختم ہو گئی ہے مجلس. جناب سغرا پیو دے پاسے ڈٹھا ہاتھ بنے رو کے آدھیے گدی جولے
بابا تو نال میں کو تک کوئی تکلیف نہ دے سا میں کو شوق ہے ویر دی شادی داوا میں پیدل ٹر دی ویسا بے علی اکبر دی بنری کو کئی تحفے پیش کرے سا کل مرض میری تھی ختم ویسی جڈا ویر کو سہرا پیسا پاک امام آدن سغرا نو ونجن دین دی میری سینہ دیئے بابا اگر ضرور ونجنا ہے نا اکبر ہے میرے حصے دا بھرا اکواک ذرا میں نے مل کے ونجے پاک امام جناب اکبر نو آکھے اکبر بھین نو مل جناب اکبر آئے میں نے ذکر پاک دی قسم ہے پاک سغرا بھرانو ڈٹھائے فرمیدن اکبر میں یا تیرے حصے دی بھین بابا ویندہ پہ کربلا بابے کرنی ہے تیری شادی سیرا پاوے پالوی بابا گانا بدی بن لوے لیکن پلو کہیں تو نہ بداوے میں تیرے حصے دی بھینا جناب اکبر نلگلہ ہی کر دیا یہ پاک سغرا پلو ہی بن گتا ہے جناب اکبر آدھیں سغرا پلو تا تسا بن گتا ہے جڑے ویلے بھینا پلو بنن تا بھراواں تو پلو بدائی منگ دیا دسا کیا دیواں میری سینہ دیجئے پلو بدائی دینا ہے وال میرے نال اس سے حجرے تک آ جتوں میں مر کے باہر آونا ہے بھرانو گھن کے اسے حجرے چاہیے چادر لہائی زمین صاف کیتی ہے سغرا کیا پہ کر دی ہے تا جناب سغرا رو کے آدن جے نہیں گنوے دائے تھے لا پہ ود چم چم وقت بھی بھیسا اے تلیاں سماج رسول دیا میں روز طواف کرے جے ہجر تیرے میں کو تنگ کیتا جھٹ رو کے چپ کر ویسا تمہیں جیندہ بلیو میں بھی جیندی جناب فضا بھج کے آئے پاک امام دے کول فرمیندن مولا جلدی نال گھر بنجو یا دھی مر ویسی یا پتر مر ویسی پاک امام والے قدم چاہ کے آئے جڑے ویلے آئے پاک سغرا بھرا دے گالچ بائیں پائی کھلی آئے پاک امام مشکل نال بھرا تو جدا کی تھی رو کے آدن ہوئے رب دے حوالے دھی سغرا ہوئے رب دے حوالے دھی سغرا ہوئے رب دے حوالے دھی سغرا جھٹ صبر دے نال نبھا چھوڑے جھٹ صبر دے نال نبھا چھوڑے او چپ کرے کے لگڑے گھر آدھے او چپ کرے کے لگڑے گھر آدھے میری بچڑی تاک والا چھوڑے میری بچڑی تاک والا چھوڑے پاک سغرا دن بابا تسا کربلا اکبر دی شادی کرنی ہے جڑے ویلے بھراواں دی شادی ہوئے بھینا پہلے آندیاں ہاں سغرا اکبر تینو 7 نو لے ویسی وے بابا 7 گزر گئی تا اکبر تینو 8 نو لے ویسی 8 محرم ہی گزر گئی اکبر تینو 9 محرم نو گھن ویسی وے بابا 9 بھی گزر گئی سغرا اکبر تینو 10 محرم نو گھن ویسی وے بابا میں بھرا دا انتظار کتنی دیر تک کرنا ہے پاک امام رو کے آدن جڑا دیدہ ڈل پاوے او تو سرخ اداری چل پاوے او جڑا دیدہ ڈل پاوے او تو سرخ اداری ہو بس سمجھے اکبر نہیں والدہ بس سمجھے اکبر نہیں والدہ ماتم حسین